کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں۔ جیڑا کرم چاہتا ہے، ایک اولیاء اللہ دی بارگاہ چ بیٹھے ہیں تے رب کولو کرم منگنا ہے تو ضرور ملنا ہے۔ جیڑا منگن آیا کوئی سوالی بن کے بیٹھا ہے، ہاتھ کھڑا کر کے ذرا اونچی عمل کرے گا، کر دے کرم رب سائیاں، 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 کر دے کرم رب۔ جے کر تھوڑی آواز نہیں آنی میں شعر نہیں پڑھنا، ہاتھ کھڑا کر کے کہہ دے ہو، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں۔ میری جھولی بھر دے مولا، میری جھولی بھر دے مولا، مولا میری جھولی بھر دے مولا، میری جھولی بھر دے مولا، مولا میری جھولی بھر دے مولا، میں تیرے در تے آیا، کر دے کرم رب سائیاں، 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 سائیاں سائیاں، کر دے کرم رب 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 سائیاں۔ بڑا ہی خوبصورت واسطہ پڑھنے لگا، جے سمجھ لگے ذرا کہنا سبحان اللہ۔ کہ واسطہ حسن و حسین دا مولا چولی دے وچ پا دے، چولی دے وچ پا دے، در تو خالی کوئی نہ جاوے، ایسا کرم کما دے، ایسا کرم کما دے، در تو خالی کوئی نہ جاوے، ایسا کرم کما دے، ایسا کرم کما دے، تینو واسطہ اس سوہنے دا، تینو واسطہ اس سوہنے دا، جندیاں تو قسمہ چاہیاں، کر دے کرم رب سائیاں، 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 کر دے کرم رب سائیاں۔ جیڑا بھی سرکار دی محفل چاہیا ہے، کوئی بیمار بیٹھا ہے، لاچار بیٹھا ہے، کوئی بے اولاد بیٹھا ہے، دعا کرنے لگے اس دعا ایسا واسطہ پیش کرنا ہے جیڑا واسطہ کدی بھی رد نہیں ہوتا۔ یہ میرا عقیدہ جے تو انہوں سمجھ لگے، مل کے رب کو واسطہ پیش کر کے دعا مانگ لیے ترا کہ بیمارا دی سونے ربا دور ہوئے بیماری، دور ہوئے بیماری، تے اولاد نرینا سب نو دور ہوئے لاچاری، دور ہوئے لاچاری، زہرا دا صدقہ مولا۔ جدا کیتا ہے یہ واسطہ نہیں رہا دونا سٹیج تو لیتے پیدا دے آخر تک، ہر بندہ ہاتھ کھڑا کر کے کہتے زہرا دا صدقہ مولا، مولا پنج تن دا صدقہ مولا، پنج تن دا صدقہ مولا، مولا پنج تن دا صدقہ مولا، پنج تن دا صدقہ مولا، آج سب دیاں ہون بھلائیاں، کر دے کرم رب سائیاں، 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 کر دے کرم اللہ، کر دے کرم مولا، کر دے کرم آج، کر دے کرم آج، کر دے کرم رب سائیاں، کر دے کرم رب سائیاں۔